ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین الصلاة والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلا آلک واصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون نہایت ہی واجب الاحترام ذی وقار ذی احتشام علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لیاؤن والے غیور
اور معزز مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمدللہ تعالی موسم بڑا خوشگوار ہے۔ سنگلا ہل دی سرزمین تو لے کے فیصل آباد تک موسلادھار بارش اللہ تعالیٰ یہ بارش اپنے کرم نال عطا فرما رہے ہے، اور اللہ تعالیٰ ہمیشہ رحمت دی عطا فرمائے۔ پروگرام تے ساڈا یہ سی کہ عظمت والدین تے اس جمعے گفتگو ہووے، لیکن ساڈے دوروں نزدیک دے ساتھی تشریف لیاؤن والے وہ اس موسلادھار بارش دے موسم دے اندر بہت مشکل ہے پہنچنا، تو ویسے بھی حج دا موسم ہے، پوری دنیا وچوں کلمہ گو اہل ایمان، اہل اسلام مکہ المکرمہ حاضر نے، اور پھر یاداں نے کچھ انبیاء کرام دیا۔ حج دا سارا سسٹم ان نبیاں تے رسولاں دیاں یاداں نے، تو میرا دل ہے کہ ٹھنڈے موسم وچ اسی یہ یاداں منائیے۔ نماز فرض ہے، ہر کسے ہوتے نہیں، بندہ مومن ہوتے جنہیں کلمہ پڑھے ہیں۔ روزہ فرض ہے، ساریاں تے نہیں، اہل ایمان ہوتے۔ زکوٰۃ فرض ہے، ساریاں تے نہیں، اہل ایمان ہوتے فرض ہے۔ پھر اہل ایمان وچوں بھی انہاں ہوتے فرض ہے جنہاں دا نصاب زکوٰۃ مکمل ہوئے۔ اسی طریقے نال حج یہ بھی اہل ایمان ہوتے فرض ہے۔ بولی اہل ایمان ہوتے، اچھا بولو نا، اہل ایمان ہوتے فرض ہے، لیکن ساریاں تے نہیں، صرف وہ دے ہوتے جدے کل توفیق موجود ہے، استطاعت موجود ہے، اس کے اندر اتنا خرچہ وہ دے کل موجود ہے کہ حوائج اصلیاتوں گھر دے راشن، گھر دی ضروریات اور بیوی تے بچیاں دا نانو نفقہ، انہاں دے اخراجات جننے دن انہیں اتھے رہنا ہے انہیں دے پورے کر کے جمع کر کے مال کر دے کے پھر دے کل زیادہ راہ اتنا موجود ہوئے کہ اتھے جا بھی سکے، اتھے رہ بھی سکے، پھر واپس آ بھی سکے، او دے اتے حج اللہ نے فرض کیتا ہے۔ اس واسطے قرض چک کے حج نہیں ہوندہ۔ قرض بندہ پیسے قرض دے لے جی میں حج واسطے قرض لیا ہے، نہیں، جدو اللہ تل مکلف بنایا ہی نہیں تو پھر تو قرض نہیں لے سکتا۔ قرآن پاک جڑی آیت کریمہ میں خطبے دے اندر تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، رب العالمین نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ، لوگوں تے حج فرض ہے اللہ واسطے، وَلِلَّهِ اللہ کے لیے، سارے تے نہیں، من استطاع الیہ سبیلا، جیڑا اللہ دے رستے وچ حج کرن دی استطاعت رکھدا ہوئے، سارے تے نہیں، جنہیں کوئی توفیق ہے
جد کو اتنا مال موجود ہے وہ دے واسطے طواف کعبہ بڑی پرانی ایک یاد ہے، اور میں صرف ایک نقطے تے تو انہوں لے چاہنا. سیدنا ابراہیم علیہ السلام جد الانبیاء نے اور اللہ دے خلیل نے، انہوں نے ایک یاد ہے جدوں آپ نے شادی فرمائی حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہا دے نال، اولاد نہ ہوئی، اولاد نہ ہوئی. پھر آپ نے شادی فرمائی، تفصیل وچ نہیں میں جانا، شادی پھر فرمائی حضرت سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا دے نال. کنیاں شادیاں ہو گئیاں؟ بولو دو. حضرت سیدہ ہاجرہ ایک، پھر حضرت سیدہ سارہ کنیاں ہو گئیاں؟ دو. اللہ نے دونوں وچوں پھر پتر عطا فرمائے، دونوں وچوں بیٹے عطا کیتے. حضرت سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا دے بطن اتھر وچوں اللہ تعالی نے حضرت سیدنا اسماعیل علیہ السلام عطا فرمائے، اور حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہا دے شکم انور وچوں اللہ تعالی نے حضرت اسحاق علیہ السلام عطا فرمائے. دو بیٹے. اللہ دی قدرت سی کہ کعبۃ اللہ تے مکہ مکرمہ اللہ نے کرنا سی آباد. اتھے کو ہے ہی نہیں، اتھے کو رہندا ہی نہیں. اتھے مکہ المکرمہ دی بستی موجود نہیں، اتھے پنڈ مکہ ہے ہی نہیں، مکہ المکرمہ دی آبادی ہے ہی نہیں. بات بڑی مزیدار ہے. دونوں دے کر بیٹے اللہ نے مکہ مکرمہ دی بستی بنوانی چاہی، اللہ تعالیٰ نے اپنا گھر آباد کرانا چاہیا، پھر نویں سریوں او دیاں بنیاداں استوار کروانیاں چاہیا. اللہ تعالیٰ نے حکم دیتا، اے ابراہیم جی یا اللہ حکم فرمایا اس طرح کرو، اپنی بیوی سارہ نو ایتھے رہن دیو، ہاجرہ نو لے لو، تے انہاں نو او جگہ جتھے پانی کوئی نہیں، او جگہ جتھے دانا کوئی نہیں، او جگہ جتھے کھان پین واسطے کوئی شے نہیں، دور دور تک پانی دا کوئی نام و نشان نہیں، چلو انہاں نو اس جگہ تے چھڈ آؤ، کچھ کھجوراں دے آؤ، کچھ پانی دے آؤ، اے اپنا گزارا کر لیں گے. ہن حضرت سیدہ ہاجرہ نو لیا، حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو لیا، دوویں ماں بیٹا حضرت ابراہیم علیہ السلام دے نال نے، تے پھر چھڈیا کتھے جتھے اج اللہ دا گھر ہے، کعبۃ اللہ، اس جگہ اتے چھوڑیا. کھجوراں دتیاں، فرمایا انہاں نال گزارا چلاؤ. پانی دتا، فرمایا جنہ چر چلے اس نو چلاؤ. حضرت سیدہ ہاجرہ عرض کر دیاں نے حضور تسی کتے جا رہے ہو؟ فرمایا اللہ دے حکم نال، توانوں میں ایتھے چھڈیا تے میں ہن اللہ دے حکم نال لگے جا رہا. ہن ماں تے پتر اے اللہ تعالیٰ سبب بنا رہا ہے کس چیز دا؟ کہ اس ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی پشت انور وچ نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رکھیا ہویا ہے، اور اس سے نسل وچوں میرے آقا صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دے ویلے نورانی گھڑیاں وچ اپنی اماں حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ نے بطن اطہر وچ تشریف لے آ رہے ہیں اور کائنات تے جلوہ فرما ہو رہے ہیں. اس سارا پروسیجر ہے جڑا چلدا پیا. حضرت ابراہیم علیہ السلام نے چھوڑیا، کھجوراں چند دن رہیاں ختم ہو گئی، پانی چند دن رہا ختم ہو گیا. ہن ماں تے پتر اسماعیل علیہ السلام چھوٹے جائے پیاس نال تڑپ رہے ہیں. اتھے دو نے پہاڑیاں، اللہ سب نو زیارت دا شرف عطا کرے.
دو پہاڑیاں، ایک دا نام ہے صفا تے ایک دا نام ہے مروہ۔ رب العالمین نے قرآن پاک دے اندر انہاں پہاڑیاں دیا شانہ بیان کی دیا۔ خالق کائنات نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، فرمایا کائنات والے شک نہ کرے آجے، ان صفا بے شک صفا پہاڑی تے مروہ پہاڑی اے اللہ دیا نشانیاں وچوں نشانیاں نے۔ پہاڑیاں وہ پتھر نے جڑیاں اللہ دیا نشانیاں وچوں نشانیاں بڑیاں۔ یا رب العالمین اے تیریاں نشانیاں کیویں بن گئیاں؟ اج پتھراں دے کول جائیے لوگ آندے نے پتھر پوجن والے، اے بتاں نوں پوجن والے، فرمایا سارے پتھر ایک جیسے نہیں، اور پتھر ہور نے، اے پتھر ہور نے۔ پہاڑیاں تے کائنات دے اندر ہور بھی آنے۔ ساڈا سانگلا ہل اوتھے اج بھی پہاڑی موجود ہے، سانگلا نا ہل پہاڑی نوں انگلش وچ آندے نے، آج بھی پہاڑی موجود ہے۔ اس تے سیڑھیاں بڑیاں، لوگ تفریح گاہ بنی ہے، سیر گاہ، لوگ جاندے نے سیڑھیاں چڑھدے نے، چوٹی دے جاندے نے۔ مسلمان بھائیو پہاڑیاں تے ربوے اندر بھی آنے، پہاڑیاں تے چنیوٹ اندر بھی آنے، پہاڑیاں تے وادی عزیز شریف اندر بھی آنے، پہاڑیاں تے کوستان نمک سارے دا سارا اوتھے بھی آنے، تیرے پہاڑیاں کیٹو بھی آنے، ہمالیہ بھی آنے۔ کائنات دے خطے خطے مختلف جگہ تے پہاڑ موجود نے، چھوٹیاں پہاڑیاں موجود نے۔ یا اللہ وہ ساریاں پہاڑیاں تیریاں نشانیاں، فرمایا نانا ہر پہاڑی میری نشانی نہیں۔ یا اللہ اے کیوں نے؟ فرمایا میں اللہ قرآن اندر اعلان کرنا وا پیا، ان الصفا والمروہ من شعائر اللہ۔ فرمایا اے صفا تے مروہ صرف وہ پہاڑیاں نے جیڑیاں میریاں نشانیاں نے۔ یا اللہ نشانیاں بڑیاں کیویں؟ او میں عرض کر دینا نشانیاں کیویں بڑیاں؟ حضرت سیدنا اسماعیل علیہ السلام ان پیاس دے نال بلک دینے پے، پیاس دے نال تڑپ دینے پے۔ حضرت سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ اے ماں نے نہ ماں دی ممتا تڑپ دیے پئی، ماں دی ممتا تڑپ دیے پئی، میرا بیٹا اے پیاسا تڑپ دائے پیا، میرا بیٹا اے پیاس دے نال بلک دائے پیا۔ اے بھی اسماعیل پتر ابراہیم علیہ السلام دائے، انیا شانہ والا ہے، انہیں مقام والا ہے، انہیں مرتبے والا ہے۔ جناب سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک پہاڑی تے چڑھیاں نے جنوں صفا پہاڑی آندے نے، اتھے چڑھ کے سجے کھبے دھیان مارے آئے، چار چفیرے دھیان مارے آئے، کتے پانی دا چشمہ نظر آ جائے، کتے پانی دے اثرات نظر آ جائے، کتے پانی دے آثار نظر آ جائے، لیکن نظر دوڑائی کسے پاسے پانی نظر نہیں آیا۔ بلا کر آپ دوڑیاں پھر کدھر گئیاں نے؟ مروہ پہاڑی والے پاسے گئیاں نے، اور چڑیاں بھی آرام نال، اتریاں بھی آرام نال۔ جتھے اج جاندے ہو اللہ ساریاں نو زیارت دا شرف عطا فرمائے۔ اج جا کے ویکھو اتھے کسے دور دے اندر حکومت نے پلر بنائے ہوندے سن، جی پتہ لگے اینو میلین اخضر آندے نے، ایتھے ہن سبز دو ٹیوپاں لگیاں ہوئیاں نے، سبز ٹیوپاں لگا کے انہاں نے نشانی بنائی ہوئی ہے۔ عورتاں واسطے نہیں، مرد حضرت ہاجرہ دی سنت نو ادا کر دیا، ایتھے دوڑنا پائے گا، ایتھے دوڑ کے گزرنا پائے گا۔ کیوں؟ اس واسطے اللہ تعالیٰ نے سارے دا سارا حج تے عمرہ اپنے اللہ اپنے پیارے بندیاں تے بندیاں رسولاں تے پیغمبراں دی یاد بنائی ہوئی ہے۔ اتھے ٹیوباں نے سبز رنگ دیاں، اخضر سبز رنگ نو آندے نے، میلین الاخضرین، کدی اتھے پلر ہوندے سن سبز رنگ دے، انہوں نے پلر مٹا کے زیادہ ٹیوباں لگا دیتیاں، نشانی دس دیتی ہے ایتھوں لے کے اتھوں تک یہ ساری جگہ ہوئے جتھے اما ہاجرہ دوڑیاں سن۔ بولو تے صحیح، جتھے دوڑیاں سن، دوڑیاں کادے واسطے؟ اس واسطے دوڑیاں نے کہ تھے جانوراں دا راج، ہر پاسے درندے نے، چرندے نے، پرندے نے، کوئی شے آ کے میرے پتر نو نقصان نہ دے دے وے۔ چڑھدیاں بھی آرام نال نے، اتردیاں بھی آرام نال نے، ایتھے درمیان وچ وادی ہے، نیویں جگہ ہے، ایتھے دوڑ رہیاں نے۔ کیوں؟ میں جا کے دوسری پہاڑی تے چڑھا، پانی ویکھا، نالے پتر دا دھیان کراں،
میرے पुत्र नू कोई शह आके नुकसान ना दे जाए। ये मां की ममता तड़प दी है पई। मुसलमान भाइयों इत्थे 7 चक्कर लगाए। इनू आंदे ने सफा मरवा दी साई करना। सफा तो लैके मरवा तक एक चक्कर, मरवा तो लैके सफा तक दूसरा चक्कर, फिर मरवा सफा तो लैके मरवा तक ये तीसरा चक्कर। इस तरीके नाल 7 चक्कर लगाए। हजरत सैयदा हाजरा रज़ी अल्लाह तआला अन्हा जेड़ा भी हज वास्ते जाए या उमरे वास्ते जाए ओदे वास्ते जरूरी है उन्ना चिर उमरा अदा कर सकता ही नहीं जिन्ना चिर इत्थे आके दौड़ेगा नहीं, सफा मरवा दे फेरे ना लाएगा। या अल्लाह वजह की है? फरमाया मेरी बंदी दौड़ी है ओदियां यादां ने, हुण तुहानू भी दौड़ना पवेगा। मेरी बंदी दियां यादां ने। हुण कोई वक्त दा गौस होवे जी मैं गौस हाँ मैं नहीं दौड़ना, तुसी गौस हो तो बिल्कुल ठीक है लेकिन दौड़ना पएगा जी। मैं वक्त दा कुतब हाँ, मैं कहा जी बिल्कुल ठीक हो तुसी कुतब हो, पर सफा मरवा दी साई करनी पवेगी। क्यों? रब अपने प्यारियां दियां यादां नू जिंदा रखदा है। बोलो तो सही, रब अपने प्यारियां दियां यादां नू जिंदा रखदा है। इत्थे एक निका जिहा मसला मैं भी अर्ज करदे हां। असी चुमने आ ना कुर्रतु ऐनी बिका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ने आ ना, बोलो तो सही। लोग पूछते हैं क्यों चुमदे हो? मैं क्या इस वास्ते चुमने आ कि हज़रत आदम अलैहिस्सलाम ने चुमिया सी। किन्ना चुमिया सी? आदम अलैहिस्सलाम ने चुमिया सी। वो आदम अलैहिस्सलाम नूं ते नज़र आया विचों नूर, अंगूठियां विचों नूर नज़र आया ते उन्होंने चुमिया। तुहानू की दिसदा है? मैं क्या गल ते तेरी ठीक है, सानू दिसदा ते कुछ नहीं विचों, पर असीं चुमने आ। उन्हां नूर नज़र आया उन्हां चुमिया, सानू कोई नहीं दिसदा सी फिर भी चुमने आ। क्यों चुमदे हो? मैं क्या उन्हें दा मतलब ये तो नहीं सानू नज़र ना आवे नूर तो चुमीए भी ना, असीं ते आदम अलैहिस्सलाम दी अदा नू अदा करने आ पे। उन्हां चुमिया इस वास्ते फरमा बरदार पुत्र आबा जी दे चुमने नहीं बनता चुमना। मैं क्या फिर हज का दिन मौसम आ गए हज दे या उमरे वास्ते लोग जाते ने। मैं क्या सफा मरवा की साई कादे वास्ते होंदी है? अम्मा हाजरा है दौड़ियां सन। मैं क्यों कादे वास्ते दौड़ियां है? पुत्र वास्ते, पानी की तलाश वास्ते। मैं क्या तू तो पी के गया है। तू तवाफे काबा करके 2 रकातां वाजिब तवाफ पढ़ के उस तो बाद इत्थों तक रज के जमजम शरीफ पीता ही ते हुण सवा मरवा दी साई करना पिया। वो तो दौड़ियां पानी वास्ते, तू कादे वास्ते दौड़ना पिया? यह जी अल्लाह ताला उन्हां दी अदा नूं जिंदा रखिया है। मैं क्या अम्मा हाजरा दी अदा जिंदा ते आदम अलैहिस्सलाम दी अदा जिंदा कोई नहीं? बोलो तो सही। अगर अम्मा हाजरा की अदा को अदा करना ये जिंदा रखने के मुतरादिफ है फिर ये मानना पड़ेगा। अगर अम्मा हाजरा की अदा को अदा करना ये जरूरी है तो फिर आदम अलैहिस्सलाम जिनकी हम औलाद हैं उनकी अदा को हम जिंदा रखें तो हराम ये भी नहीं हो जाता, मना ये भी नहीं होता। हजरत सैयदा हाजरा रज़ी अल्लाह तआला अन्हा दौड़ी, 7 चक्कर लगाए। अच्छा को बंदा 8 ला ले तो फिर जे को आखे मैं जी 9 लाने ने, अजे में देसी बंदे ने उत्थे 21 चक्कर ला के आंदे ने जी वेखो जी साडा भी होया कि नहीं। मैं तुहाडा 4-5 सालों वास्ते हो गया इकट्ठे। फिर इधर पूछते भी नहीं, सफा से जाते हैं मरवा तक, मरवा से सफा तक फिर एक गिनते हैं। ये भी गलत है क्योंकि पूछना भी गवारा नहीं। हर बंदा ही मुजतहिद है अपनी मर्जी से। ये सफा से मरवा जाए तो 1 चक्कर मुकम्मल है, मरवा से सफा आए तो 2 हो गए। ये मरवा तक जाके ये 7 पूरे हो जाएंगे। ये अम्मा हाजरा की अदा है जिसको अल्लाह ने जिंदा रखा हुआ है। कोई वक्त का गौस हो, कोई कुतुब हो, कोई अबताल हो, कोई कुतुबे मदार हो, कुतुबुल अक्ताब हो, कुतुबुल इरशाद हो, कोई कलंदर हो, कोई सूफी हो, कोई जितना पाए का वली हो, अब तक
کہ غوث اعظم ہو، کوئی سیابی ہو، کوئی تابی ہو، کوئی تبا تابی ہو، جب تک صفا مروا کے ساتھ وہ چکر نہیں لگائے گا تب تک نہ حج ہوگا نہ عمرہ ہوگا. کیا؟ جس کی ادا کو اللہ زندہ کرے اس کی ادا کو زندہ کرنا پڑے گا. ہاں یہ لگانے پڑیں گے. وقت کا جتنا مرضی شان والا ہو اس کو جانا پڑے گا، پھر چکر لگانے پڑیں گے. حضرت سیدنا اسماعیل علیہ السلام کی اماں جان حضرت ہاجرہ رضی اللہ تعالیٰ جب چکر وہ لگ گئے نا، 7 مکمل ہو گئے، پھر دوڑی دوڑی آئیں اپنے بیٹے کے پاس اور آ کے دیکھا کہ وہاں تو پانی کا چشمہ نکلا ہوا ہے. بولو بولو بولو. ٹھنڈا موسم ہے تو یہ زمزم شی پین کا اپنا ہی ایک لطف ہے نا جی. چلو اتنے بہ کے پی تو نہیں سکتے، سوچ تو سکنے ہیں کہ نہیں، سوچنے تے پابندی تو نہیں. بولیے. پھر ٹھنڈے تے میٹھے پانی دا بولو چشمہ. اما ہاجرہ ویکھیا، آپ نے ویکھیا کہ پانی دائیں بائیں شمال جنوب پانی جا رہا ہے. آپ نے فرمایا زمزم. وہ پانیاں روک جا. زمزم کا یہ معنی ہے نالو مٹی لے کے نا، جو بھی اتنے ریت بھل جو بھی سی انہوں لے کے اس طرح بن مار کے فرما دیا زمزم روک جا. بس ساتھ بند لگا رہی ہیں، ساتھ فرماتی جا رہی ہیں زمزم. وہ پانی وہیں رک گیا. اگر وہ زمزم نہ فرماتی تو آج پوری کائنات کے خطے ہر جگہ کے اوپر زمزم شریف ہوتا. یہ تو اللہ بھلا کرے حضرت اماں ہاجرہ کا، جنہوں نے ادھر تک اس کو محدود کیا تاکہ کائنات والوں کے دل میں قدر رہے کہ یہ زمزم شریف وہ ہے جو جبریل علیہ السلام کے پر کے ذریعے اور ابراہیم حضرت اسماعیل علیہ السلام کی ایڈی کے ذریعے اللہ نے امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو عطا کیا ہے. مجھے یاد ہے میں نے اس پہ جمعے پڑھائے تھے زمزم شریف پہ، یاد ہے شاید روزوں میں، پچھلے ماہ رمضان میں کوئی جمعہ تھا ہمارا زمزم شریف پہ. اللہ اکبر. حضرت سیدنا اسماعیل علیہ السلام ایڑی رگڑی، جبریل علیہ السلام آئے. رب اپنے پیاریاں نو پریشان تو نہیں نہ ہونے دیندا. جبریل علیہ السلام آئے، انہوں نے آ کے اس جگہ اتے پر ماریا. ہن جیڑی شاید نسبت نبیاں نال ہو جائے، رسولاں نال ہو جائے، اللہ دے پیاریاں نال ہو جائے، او دا ادب تے کرنا پیندا ہے نا. بولو تو صحیح. ایک بندہ مینوں لیا کے پانی دیندا، میں انہوں بہ کے پینا، پھر وہ پانی دے آ کے گلاس دیندا تے میں بہ کے پین لگنا تے مینوں آندا ہے کان وچ آ کے آندا ہے رضوی صاحب زمزم شریف ہے. میں فوری اٹھ کے کھڑا ہو جاتا. فوری پہلا پانی یہ فیصل آباد کی سرزمین، پھر نہر کے علاقے کا پانی، وہ پانی تھا جس کو بیٹھ کر پینا یہ سنت ہے. جب ابراہیم علیہ السلام اور جبریل علیہ السلام کے پار اور پاؤں سے معصومہ پانی، ان کے وسیلے سے ملا ہوا پانی اور ان کے ذات کے ساتھ تعلق رکھنے والا پانی، جب وہ میرے پاس آیا تو پھر میں نے بیٹھ کر نہیں پیا اس کو کھڑے ہو کر. کیوں؟ پہلے پانی کو بیٹھ کے پینا سنت ہے، زمزم شریف کو کھڑے ہو کے پینا سنت ہے. اس چیز کا ادب کیا جاتا ہے جو چیز اللہ کے نبیوں، رسولوں، پیغمبروں اور اللہ کے پیارے ولیوں کے ساتھ نسبت کر جائے. زمزم شریف، زمزم شریف نکلا. ادھر تھا ایک قبیلہ بنی جرم. انہوں نے ویکھیا، انہوں نے آکھیا کوے آ رہے ہیں، دیگر پرندے آ رہے ہیں پانی پین واسطے، لگتا ہے کہ اتھے پانی ہے. انہوں نے مکہ شریف اس جگہ تے آ کے ڈیرے لا لے. پھر انہوں نے آ کے آکھیا بی بی پانی لے سکنے ہیں؟ فرمایا اسی تے او کرانے والے ہیں جتھے نہ ہی نہیں، لو پانی پیو. ساڈے کول بھی نہیں سی تے اسی بھی دوڑتے سا کہ پانی ملے، تے سانوں رب نے دیتا ہے.
اسی ہوں پھر بخیل تو نہیں نا سخیاں لو پانی لو جی سب تو پہلا قبیلہ جڑا مکہ مکرمہ آباد ہویا او دا نام ہے قبیلہ بنو جرم یہ سب سے پہلے آ کر آباد ہوا رونقاں لگ گئی کی بن گیا رونقاں لگ گئی اور رونقاں انیاں لگیاں اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام نو آرڈر جاری فرمایا میرا گھر تعمیر کرو حالانکہ سب تو پہلا فرشتیاں گھر تعمیر کیتا سی پھر آدم علیہ السلام نے کعبۃ اللہ تعمیر کیتا سی پھر حضرت نوح علیہ السلام دے طوفان وچ دیواراں بنیاداں خراب ہوئیاں پھر ابراہیم علیہ السلام دیواری آ گئی فرمایا بناؤ جگہ دی نشانی لگی انہاں بنیاداں اتے کعبے دی تعمیر کیتی گئی کعبے دیاں بنیاداں استوار کیتیاں گئیاں پھر کلے نہیں باپ تے بیٹا دوویں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ یہ جس جگہ پہ ہے نا یہ آیت یہ قرآن پاک ذرا مجھے آ کے دے اس جگہ آیت والی وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ فرمایا محبوب ذرا یاد کرو اس ویلے نو جا کے ذرا سنیو نکتہ سونیا محبوبہ ذرا وہ ویلا تے یاد کر جدو ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں کعبے نو تعمیر کر رہے سن رونق تواڈی بن گئی ہے کوئی ماشاءاللہ بارش تے اس طرح ہی ہے توجہ ہے بولیے ہے توجہ زاہد بھائی اگے آ جاؤ تسی میرے کول آ جاؤ آ جاؤ آ جاؤ کیا رونقاں سن بغداد شریف ایتھے آ جاؤ بالکل قریب آ جاؤ ماشاءاللہ آج بارش نے تو انہوں اتنے نیڑے لین دے ماشاءاللہ ماشاءاللہ الحمدللہ جی حضرات ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دوویں اللہ دا گھر تعمیر کر دینے پہ ہن جنہ قد مبارک سی نا ابراہیم علیہ السلام دا اتھوں تک دیوار بن گئی ساڑھے اتھے لگ دیاں نے گوماں بانس دیاں لوہے دیاں گوماں لگ دیاں نے اچیاں ہونے واسطے پھر اوپر پھٹے رکھ دینے اتے پھر اگلی دیوار دا حصہ پھر او دے اتے کھڑیا ہو کے کاریگر بنا دا ہے باپ اٹا لا رہے ہیں پتھر لا رہے ہیں تے پتر پتھر پکڑا رہے ہیں تے نال گارا پکڑا رہے ہیں باپ بھی اللہ دا نبی تے رسول تو بیٹا بھی اللہ دا نبی تے رسول باپ بھی شان والا تے بیٹا بھی شان والا تے جڑا گھر بندا پیا وہ بھی بڑی شان والا ہے تے جدا بندا پیا وہ دی شان ہے لیس کمثلہ شیء میرے اللہ ورگی کوئی ذات نہیں کوئی شے کائنات اندر میرے اللہ ورگی نہیں وہ وحدہ لا شریک ہے وہ دی مثل کوئی نہیں وہ دی مثال کوئی نہیں وہ دی مثیل کوئی نہیں وہ دی ضد کوئی نہیں وہ دی ند کوئی نہیں وہ دے ورگا کوئی نہیں وہ دے جیا کوئی نہیں لم یلد بھی ہے تے لم یولد بھی ہے ولم یکن لہ کفوا احد بھی ہے بنان والا بھی شان والا پکڑان والا بھی شان والا جڑا بندا پیا وہ بھی شان والا تے جدا بندا پیا وہ بھی شان والا ہن جڑا پتھر کعبہ شریف دے نال لگا ہے وہ پتھر بھی تے شان والا ہے تے جڑا گارا لگا ہے جڑی مٹی لگی ہے بولو وہ بھی شان والی ہن جڑا غلاف اج چڑھے دل کردہ نا غلاف تا ہے کہ ٹکڑا ساڑھے کر بھی ہوئے بولو کردہ نا دل سارے دا کردہ ہے بھئی کیوں کپڑا تو عام ہی ہے لیکن لگا کعبہ شریف دے نال ہے لگا کعبہ شریف دے نال ہے ہن گو نہیں لائی ایک پتھر سی وہ رکھیا اللہ دے حکم دے نال وہ پتھر رکھیا یہ وہ پتھر رکھیا
جنی ضرورت ہے اللہ دے حکم نال تے ابراہیم علیہ السلام دے معجزے دی وجہ نال پتھر اتے ہو جاندہ ہے. جدو نیچے ہونا ہوندہ ہے پتھر نیچے ہو جاندہ ہے. پھر جدو اتے ہونا ہے پتھر اتے ہو جاندہ ہے. پھر جدو نیچے تشریف لونی پتھر نیچے آ جاندہ ہے. اج اوہی پتھر جدے اتے قدماں دے نشان ابراہیم علیہ السلام دے موجود نے کعبہ شریف دے کول مقام ابراہیم جنوں آندے نے نا اے اوہی پتھر جے جدے اتے وہ قدماں دے نشان نے اوہی پتھر ہے. اوہی پتھر جیڑا اتے ہوندہ سی پھر تھلے ہوندہ سی او دا دل کیتا بھی اینا میں کام آؤں ڈیاں ابراہیم علیہ السلام دے میرے واسطے شرف ہے میرے واسطے بزرگی دا سبب ہے میں ابراہیم علیہ السلام دے قدمہ تھلے آیا تے یا اللہ ان میں نو نرم ہی کر دے ابراہیم علیہ السلام دے قدمہ نو پکا نار ہی نہ لا لوا پکے نشان ہی نہ لے لوا. پکے نشان ثبت ہو گئے لگ گئے تے جدوں اس جگہ تے رکھیا گیا نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیا میرا بڑا ہی دل کردہ ہے جڑے ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان نے نا اللہ کدی سانو اجازت دے وی انہوں جائے نماز نہ بنا لئیے انہوں جائے نماز بنا لئیے. لو اجے اظہار خیال کیتا بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وچ نال ہی جبریل علیہ السلام آ گئے. رب العالمین نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا سدرہ دیا بلندیاں چھاڑ سدرہ دا دفتر چھاڑ میرے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر چلا جا اور جا کے پیغام دے دے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جڑا اظہار محبت کر دینے پہ میں اللہ نو بڑا پسند آ گیا ہے. اے سونے چہرے والیا تیرے قلب انور تے قرآن پاک دی آیت نازل ہو رہی ہے. رب العالمین نے فرمایا فَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی. سونے آؤ جتھے ابراہیم علیہ السلام دے قدم لگے نے جڑا مقام ابراہیم ہے انہوں مصلی بنا لیا جائے انہوں جائے نماز بنا لیا جائے ان جس ویلے طواف کر لیا جانا ہے 2 رکعت واجب طواف پڑھے جاندے نے. بڑی اچھی جگہ ہے جس ویلے سامنے ابراہیم علیہ السلام دے قدم شریف ہونے سامنے کعبۃ اللہ ہونے اللہ دی بارگاہ دے اندر سجدہ کیتا جا رہا ہونے قدم ابراہیم علیہ السلام دے ہونے. اور سوچ کے ذرا میں نے دسو جدو ابراہیم علیہ السلام دے قدم شریف ہیں انہاں دا نقش سامنے ہوئے گا انسان دے دل دے اندر تصور آندا ہے پیا اے مقام ابراہیم ہے. نماز تے اللہ دی پردہ ہے پیا نفل تے واجب طواف اے اللہ دے پردہ ہے پیا عبادت اللہ دی کردہ ہے پیا لیکن ایٹومیٹیکلی نہ چاندیا بھی خیال دل وچ آئے گا کیڑی گل دا سامنے میرے ابراہیم علیہ السلام دے قدم نے ابراہیم علیہ السلام دا تصور آ جائے گا. جے جناب ابراہیم علیہ السلام دا تصور آوے تے نماز میں کچھ نہیں ہوندا تے جے ابراہیم علیہ السلام دے نبی تے رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تصور آ جائے تے نماز ٹردی نہیں نماز مکمل ہو جاندی ہے. اللہ اکبر. نماز پھر ٹوٹتی نہیں نماز ناقص نہیں ہوندی نماز کامل ہوندی ہے. بولو نماز بولیے نا نماز کامل ہوندی ہے. اور جتھے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے قدم نے اتھے پڑھیے تے بڑا درجہ ہے تے جتھے محبوب دے قدم لگے ہون اور جگہ دا بھی کوئی مقام ہے کہ نہیں بولو تے صحیح. حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تائیں تے وہ تھان لب لب کے نمازاں پڑھ دے ہوندے سن جتھے سرکار نے پڑھیاں ہیں. وجہ کی اتھے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے قدم لگے نے نالے اتھے نمازاں پڑھ دے نے نالے زبانے آلہ لاندے نے کائنات والے ہو میری زندگی بھی عجیب ہے
میری زندگی بھی عجیب ہے اور میری بندگی بھی عجیب ہے، میری بندگی بھی عجیب ہے، میری بندگی بھی عجیب ہے۔ مل کے کہہ دیو میری بندگی بھی ہے، میری بندگی بھی عجیب ہے، میری زندگی بھی عجیب ہے اور میری بندگی بھی عجیب ہے۔ جہاں تم نے آقا قدم رکھا، جہاں تم نے آقا قدم رکھا، وہی ہم نے کعبہ بنا لیا، وہی ہم نے کعبہ مل کے آواز نال وہی ہم نے کعبہ بنا لیا، وہی ہم نے کعبہ، وہی ہم نے کعبہ بنا لیا، وہی ہم نے کعبہ بنا لیا، وہی ہم نے کعبہ۔ جہاں تم نے آقا قدم رکھا، وہیں ہم نے کعبہ۔ آئے آئے آئے، جنی ضرورت ہونی انہیں اوپر ہو جانا، جنی لوڑ ہونی انہیں بولو نیچے ہو جانا۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ۔ تے جناب ابراہیم علیہ السلام جس ویلے کعبہ تعمیر ہو گیا، اللہ دی بارگاہ چرز کر دینے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ عرض کر دینے یا رب العالمین ساڑی طرفوں قبول فرمانا، بے شک تو سن والا تو جانن والا ہے۔ پھر اللہ دی بارگاہ چرز کر دینے ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ایک کعبہ تعمیر ہو گیا ہے، اس تو بعد یہ دعاواں نے جڑیاں کر دے رہے پے، پھر دل اندر خیال آیا میری نسل وچوں آخر الزمان نبی ختم نبوت دا تاج سجا کے اس کائنات تے تشریف لیاون والے نے، جنہاں دا نام نامی اسم گرامی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہوئے گا۔ پھر اللہ دی بارگاہ دعا کر دینے آندنے یا اللہ میں تیری بارگاہ دعا کرنا، ایک کعبہ میں اپنا دیتا ہے، کعبے نو آباد کرنے والا تو بھیج دے۔ کعبے نو آباد بھی تے کرنا ہے نا، یا اللہ بنا میں دیتا ہے آباد، جنہیں کرنا ہے انہوں بھیج دے۔ یعنی انج کہہ لو کعبہ میں بنا دیتا ہے تو افتتاح کرنے والا محبوب بھیج دے، افتتاح کرنے والا بھیج دے۔ اللہ اکبر۔ اچھا اے جڑا نقطہ ہے نا، ایک انشاءاللہ کسی موقع تے بھائی ظاہر صاحب بہت توجہ والے بات ہے بھائی ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک، ایتھوں ایمان والدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثابت ہوگا۔ وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا اِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ یہ انشاءاللہ کسی موقع پہ یہ پورا لیکچر ہے اس پہ، پوری تقریر ہے اس پہ، ایمان والدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہاں ثابت ہوتا ہے ابراہیم علیہ السلام کی دعا سے کہ جہاں جہاں یہ کعبے کو آباد کرنے والا آئے نا، آئے آئے کوشش کریں گے ربیع الاول شی میں انشاءاللہ اس نقطے کو ٹچ کریں۔ پھر جناب ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ چرز کر دینے یا اللہ کعبہ تعمیر ہو گیا ہے، بنیاداں بھی بن گیا، چھت بھی پہ گیا، کعبہ بھی بن گیا، یا اللہ میں
دعا کرنا وا پیا میرا پتر اسماعیل علیہ السلام آمین آندا ہے پیا اللہ دی بارگاہ جس کر دینے ربنا وبعث فیہم رسولا یا اللہ انہاں دے وچ عظمتاں والا رسول بھیج دے سارے بولو سارے بولو سارے بولو ربنا وبعث فیہم رسولا یا اللہ انہاں وچ عظمتاں والا رسول بھیج دے منہم جڑا آوے انہاں وچوں تے آ کے کرے کی یتلو علیہم آیاتکا انہاں تے آیتاں پڑھ پڑھ کے تیریاں آیتاں پڑھ پڑھ کے انہوں سنائے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ انہوں کتاب سکھائے وَالْحِکْمَةَ دنائی تے حکمت سکھائے وَيُزَكِّيهِمْ او آوے انہوں پاک کر دے وے اتھوں اس نظریے دا بھی کلا کما ہو گیا نبی نفع نہیں دے سکتا نبی آئے تے نفع ملیا سرکار نے آ کے پاک کر دیتا ہے اچھا جڑا پاک کرے وہ نفع دیندہ ہے کہ نہیں جی بولو تو صحیح ثابت ہویا نبی کریم صلی اللہ علیہ وسلم نافع نفع دینے والے ہیں بولو نفع دینے والے ہیں انکا انت العزیز الحکیم اچھا جڑا کعبہ شریف تعمیر ہویا ہے جنہ جنہ کیتی ہے زیارت اللہ میرے سمیت سارے بار بار شرف عطا کرے بار بار اور با ادب حاضری اور زیارت دا موقع عطا کرے اور شرف عطا فرمائے جنہ جنہ ویکھے ہے نا انہوں نے پتہ ہے کہ کعبۃ اللہ دی وجاہت کتنی کعبۃ اللہ دا زیارت کرنے والے تے ایک روب کتنا ہے اور پھر کعبۃ اللہ دا جلال کتنا ہے اور شان اللہ نے اینی دیتی ہے نا 120 رحمتاں 24 گھنٹے کعبہ شریف تے اللہ دیاں برسدیاں رہندیاں نے اچھی آواز نہ بولیا کرو سبحان اللہ کنیاں رحمتاں 120 رحمتاں ہر وقت کعبہ شریف دے ہوتے ورتیاں نے برسدیاں نے انہاں وچوں 60 رحمتاں اس خوش نصیب واسطے ہندیاں نے جڑا طواف کردہ پیا جڑا کی کردہ طواف کعبہ کردہ پیا اور 40 رحمتاں او دے واسطے ہندیاں نے جڑا اس وقت کعبہ شریف منہ کر کے حرم شریف چ نماز پڑھدا پیا اور باقی 20 رہ گئیاں 20 رحمتاں او دے واسطے جڑا کچھ بھی نہیں کردا پیا وہ چپ کر کے حرم شریف چ بہ کے کعبہ شریف نوں ویکھی آوندا پیا اینی شان والا کر اینی شان والا کر شاعر کہنے والا بڑی پیاری گل کر گیا آندہ جڑا ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ تعمیر فرمایا اسماعیل علیہ السلام نو نال لے کے تیاری کر کے دعاواں کر لیاں یہ بڑیاں شانہ والا کار ہے یہ بڑے مقام والا کار ہے یہ بڑے مرتبے والا کار ہے آندہ شاعر آندہ ہے بیا آندہ اچھیاں شانہ نے رب دے کر دیا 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 اچھیاں شان یا اللہ پاک جڑا بخل نہ کرے دھیان نال توجہ نال سینے دا زور لا کے اس گل دا ذکر کرے بس میری دعا تے یہی ہے مل کے ذرا ایک آواز نال اچھیاں شاناں نے رب دے اچھیاں شاناں نے رب دے اچھیاں شاناں نے رب دے اچھیاں شاناں
دیا رحمت جتھے نے ہر دم ور دیا رحمت جتھے نے ہر دم رحمت جتھے نے ہر دم ور دیا رحمت اچیاں شاناں نے رب دے کر دیا رحمت جتھے نے ہر دم ور دیا سینے دا زور لاؤ بخل نہ کرو رحمت جتھے نے ہر دم رحمت جتھے نے ہر دم وردیا رحمت جتھے نے ہر دم ور اچیاں شاناں نے رب کر دیا رحمت جتھے نے ہر دم رحمت رحمت جتھے نے ہر دم ور دیا یہ اللہ دا گھر جنوں ویکھیا گناہ معاف ہو جاندے نے جنوں تکیا میرا اللہ گناہ معاف کر دیندا ہے من نظر الى الکعبۃ ایمانا و تصدیقا خرج من الخطایا کیوم ولدتہ امہ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے ایمان اور تصدیق قلبی دے نال احتساب دے نال کعبہ شریف کا دیدار کر لیا کعبہ شریف نو تک لیا کعبہ شریف وال ویکھ لیا میرا اللہ اونوں گناہاں تو انج پاک کر دیندا ہے جویں اج دی ماں نے اونوں جمیا ہے اور رحمت جتھے نے ہر دم ور دیا رحمت جڑا کعبہ شریف نو ویکھے اونوں مقام ملدا ہے جرم مک جاندے نے زمزم پیتے جرم مک جاندے نے زمزم مل کے ذرا ایک آواز نال جرم مک جاندے نے زمزم جرم مک جاندے آواز نہ آواز ملا کے پڑھو جرم مک جاندے نے زمزم جرم مک جاندے نے زمزم جرم مک جاندے نے زمزم پیتے او کعبۃ اللہ دی زیارت کیتے کعبۃ اللہ دی کعبۃ اللہ دی کعبۃ اللہ دی جرم مک جاندے نے زمزم پیتے کعبۃ اللہ دی زیارت کیتے کعبۃ اللہ دی زیارت کیتے کعبۃ اللہ دی زیارت جڑے اس وقت حج بیت اللہ دی سعادت واسطے دنیا دے کونے کونے تو فرزندان توحید گئے نے خالق کائنات
انہاں ساریاں دا حج قبول فرمائے، انہاں ساریاں دی حاضری قبول فرمائے، اور جدہ جدہ بالخصوص میرا اللہ قبول کرے یا جدے قبولیت دی وجہ تو ساریاں دا قبول کرے، اللہ تعالیٰ او دے صدقے سانوں بھی یہ شرف عطا فرمائے۔ بار بار جائیے، چونکہ مکہ مکرمہ تے مدینہ منورہ زاد اللہ شرفہما، یہ او تھان نے، او جگہ نے، او ترتیاں نے کہ جنہاں نوں ویخ ویخ کے انسان رجدہ نہیں۔ بڑے بڑے سفر ہوندے نے، بندہ تھک جاندہ ہے، پر مکہ شریف تے مدینہ شریف دا سفر ہوئے بندہ تھکدا نہیں۔ بڑے بڑے بیمار ویکھے نے، بڑے بڑے اپاہج ویکھے نے، بڑے بڑے لاغر ضعیف تے کمزور ویکھے نے، جڑے تھک دے نہیں۔ وہ آندے نے کیڑا ویلا ہوئے مدینہ شریف آوے، محبوب دا گھر ویکھیے ٹھنڈ پہ جائے، کیڑا وقت ہوئے مکہ مکرمہ جائیے تے جا کے کعبۃ اللہ دی زیارت کریے، گناہ معاف ہو جان، سینے ٹھر جان، اکھاں نوں ٹھنڈک پہنچے۔ حضرات یہ بڑا شرف ہے، بڑا شرف ہے، بڑی سعادت ہے کہ میرا اللہ جنوں عطا کرے۔ یہ دے واسطے نہ پیسے دی لوڑ ہے، یہ دے واسطے نہ وقت دی لوڑ ہے۔ اور نیازی صاحب بڑی سونی گل کر گئے نے، وقت کی قید نہیں، سب ہیں کرم کی باتیں، اور جب بھی سرکار کی مرضی ہو بلا لیتے ہیں۔ ورنہ وہ بھی تو ہے نہیں، اتھے رہندے نے لیکن حج کوئی نہیں، اتھے رہندے نے حرم چ نمازاں کوئی نہیں، اتھے رہندے نے عمرے کوئی نہیں۔ نہیں، اللہ توفیق ہی نہیں دیتی، اللہ قبول ہی نہیں کیتا، موقع ہی نہیں دیتا، اللہ توفیق ہی نہیں عطا کیتی، اتھے رہ کے بھی محروم نے۔ تے کئی وہ نے جنہ کو کچھ بھی نہیں، رب ایسا سبب لاندا ہے، کسی نہ کسی دل میں خیال پاندا ہے، تینوں اتنا مال میں دیتا ہے، چل فلانے نو عمرہ کروا دے، فلانے نو حج کروا۔ بڑے بڑے ایسے واقعات ویکھے۔ خالق کائنات مینوں تانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نال اللہ تعالیٰ حج بیت اللہ دی سعادت عطا فرمائے، اللہ تعالیٰ عمریاں دی سعادت عطا کرے۔ او حج تے او عمرے جڑے قبول ہو جان، تے جڑے نہیں جا سکدے بالکل ہی، جنہوں اسی آنے ابھی ساڑھے کول بالکل آس امید ہی کوئی نہیں، ہر وقت امید چ رہنا چاہیے لیکن آس امید ہے ہی نہیں، ظاہری سبب بھی کوئی نہیں، تے یاد رکھیا جے پھر جنہیں ماپیاں دا چہرہ محبتیاں نظرانہ ویکھیا نا، کتب اللہ لہو حجتاً مبرورتاً، اللہ او دے نامہ اعمال وچ مقبول حج دا ثواب لکھ دیں دے۔ عید آ رہی ہے، عید الاضحیٰ، قربانیاں اللہ دی توفیق نال، اللہ رب العزت دی توفیق نال، جنہ جنہ نے جانور خریدے نے انہاں دی خدمت کرو، پھر عید دا دن پوری عبادت وچ گزارو، ضائع نہ کرو، عبادت وچ گزارو۔ قربانی بہت بڑی عبادت، لیکن ریاکاری تو ہمیشہ بچیا جی۔ جس بھی عبادت دا وقت ہوئے نا، شیطان سامنے روڑیٹ کاندا ہے، دل وچ تصورات پیدا کردا ہے، اور تیرا جانور او دے نالو چنگا ہی، ریا، تکبر، غرور، رونت پیدا کردہ دل وچ، لیکن یاد رکھیں غرور وچ نہ آئی، جدو تصور آوے آکھیں میرے مالک نے دیتا ہے، میرے مولا نے میں نو عطا کیتا ہے، میرا تے کمال ہی کوئی نہیں۔ ریا وچ آ کے، دکھلاوے وچ آ کے، تکبر تے غرور وچ آ کے اپنی انہاں دولتاں نو ضائع نہ کر لے، انہاں عبادتاں نو ضائع نہ کری۔ اللہ تعالیٰ مینوں تانوں ہمیشہ صراط مستقیم تے رکھے، راہ ہدایت عظمت والدین بھی ہوگا، عظمت والدین بھی اللہ تعالیٰ حاضری قبول فرمائے، وما علینا الا البلاغ المبین۔